معاشی ترقی توں متعلق وسیع مواقع موجود نیں، اسحاق ڈار دا کہنا اے کہ پاکستان اسلام آباد، تہران، استنبول ریلوے کوریڈور ودھدی چھیتی تکمیل لئی پرعزم اے۔ مشترکہ ترقی لئی ای سی او ملکاں وچ روابط دا فروغ ناگزیر اے۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ دا وزیر اعلیٰ کے پی نال ملن توں انکار۔ پی ٹی I دا دعویٰ، وزیر اعلیٰ سہیل خان آفریدی دی چیف جسٹس نال ملاقات نہ ہو سکی۔ ایڈووکیٹ جنرل کے پی نے آکھیا، چیف جسٹس کسے نال ملاقات نہیں کر رہے۔ وزیر اعلیٰ کے پی کے سہیل خان آفریدی نے دعویٰ کیتا کہ سانوں چیف جسٹس ولوں پیغام ملیا، میں تہاڈے نال نہیں مل سکدا، ساڈی سنوائی نہیں ہوئی۔ وزیر اعلیٰ کے پی دا قومی اسمبلی تے سینیٹ اجلاس دے نال نہ چلن دین دا اعلان۔ پی ٹی I نے بانی نال ملاقات دی اجازت نہ ملن اتے عدالت دا دروازہ کھٹکھٹا دتا۔ ادھر علیمہ خان نے اسلام آباد ہائی کورٹ وچ توہین عدالت دی درخواست دائر کر دتی۔ سپرنٹنڈنٹ اڈیالہ جیل، وفاقی سیکرٹری داخلہ، سیکرٹری ہوم ڈپارٹمنٹ پنجاب فریق درخواست وچ استدعا کیتی، عدالتی حکم اتے عمل نہ کرن اتے ذمہ داراں نوں توہین عدالت دی سزا دتی جاوے۔ بانی نال ملاقات نہ کرن اتے پی ٹی I دا قومی اسمبلی تے سینیٹ وچ شدید احتجاج۔ ایوان بالا وچ پی ٹی I senators دا کھڑکا کے شور شرابہ، نعرے بازی۔ وفاقی وزیر قانون نوں ایوان وچ آ کے ملاقات نہ کرن دی قانونی وجوہات دسن دا مطالبہ۔ سینیٹر ذیشان خانزادہ نے آکھیا، جے جواب نہیں ملدا تاں اسی ایوان نوں نہیں چلن دیواں گے۔ چیئرمین سینیٹ سید یوسف رضا گیلانی نے جواب دیندیاں ہویاں آکھیا، تہانوں مطمئن کراں گے، ہاؤس نوں اس طرح دھمکی نہیں دے سکدے۔ طارق فضل چوہدری نے آکھیا، بانی پی ٹی I دی صحت توں متعلق سوشل میڈیا اتے پھیلائی گئی خبراں جھوٹیاں نیں۔ اڈیالہ جیل دے سپرنٹنڈنٹ نال گل ہوئی، بانی پی ٹی I دی صحت بالکل ٹھیک اے، انہاں دی صحت نوں کوئی خطرہ نہیں۔ پی ٹی I تے وزیر اعلیٰ کے پی سہیل آفریدی دے طرز سیاست نے عوامی گورننس توں توجہ ہٹا دتی۔ پی ٹی I تے سہیل آفریدی ساری توجہ غیر قانونی مطالبے اتے مرکوز اے۔ پی ٹی I دی قیادت اسلام آباد وچ غیر قانونی بیانیے دے گرد سیاست گھماندی رہی۔ وفاقی وزیر اطلاعات عطا تارڑ دا ایکس اتے پیغام، آکھیا، کرپشن کیس which سزا یافتہ بانی نال سیاسی رہنمائی لینا جیل رولز دے خلاف اے۔ ملک احمد خان نے آکھیا، بانی پی ٹی I دے نال جیل مینول دے مطابق ہو رہیا اے۔ وزیر اطلاعات پنجاب عظمیٰ بخاری نے آکھیا، وزیر اعلیٰ کے پی نوں اپنی عوام دی نئی قیدی دی فکر اے۔ حکومت پنجاب اسمبلی دا کورم پورا کرن وچ ناکام، اجلاس پیر تک ملتوی۔ اپوزیشن رکن صاحبزادہ محبوب سلطان ولوں کورم دی نشاندہی کیتی گئی۔ ایوان دا کورم پورا نہیں نکلیا، 53 ارکان موجود سن۔ کورم مکمل کرن لئی 84 ارکان دی موجودگی لازمی سی۔ ادھر سپیکر سردار ایاز صادق نال اپوزیشن دے سینیٹرز تے ارکان قومی اسمبلی دی ملاقات۔ سپیکر نے آکھیا، مذاکرات نال ہی سارے مسائل حل ہون گے۔ ساڈا سیاست توں وڈا آپس وچ بھائی چارے تے رواداری دا رشتہ اے۔ سیاست ساری عمر نہیں ہوندی، ایہہ ختم ہو جاندی اے۔ اراکین اسمبلی دا انج دا رشتہ ہونا چاہیدا اے جیہڑا ساری زندگی قائم رہے۔ بیرسٹر گوہر نے بانی پی ٹی I نال خاندان دے افراد نوں ملن دی اجازت دین دا مطالبہ چکیا۔ اپوزیشن وفد نے سپیکر دی اپوزیشن تے حکومت دے وچکار سہولت کاری نوں سراہیا اے۔ شہریاں نال چنگی خبر، 1 دسمبر توں پیٹرولیم مصنوعات سستی ہون دا امکان۔ پیٹرولیم 3 روپے 75 پیسے سستا ہو سکدا اے۔ ہائی سپیڈ ڈیزل دی قیمت وچ 6 روپے 10 پیسے دی کمی متوقع اے۔ لائٹ ڈیزل 6 روپے 35 پیسے سستا ہون دا امکان اے۔ اوگرا قیمتاں بارے سمری کل وزارت خزانہ نوں بھیجے گا۔ وزارت خزانہ وزیر اعظم دی مشاورت نال نویاں قیمتاں دا اعلان 3 نومبر نوں کرے گا۔ مسابقتی کمیشن نے شوگر ملاں دا کارٹل پھڑ لیا۔ پنجاب دی 10 شوگر ملاں نوں شوکاز نوٹس جاری، 14 دناں وچ تحریری جواب منگ لیا۔ مسابقتی کمیشن دے مطابق شوگر ملاں نے گنے دی کرشنگ وچ دیر کرن دا فیصلہ گٹھ جوڑ بنا کے کیتا۔ ملاں نے کارٹل بنا کے گنے دی قیمت 400 روپے فی من فکس کر دتی۔ لاہور وچ ٹریفک صورتحال بہتر کرن لئی 30 دن دی ڈیڈ لائن مقرر۔ وزیر اعلیٰ پنجاب مریم نواز نے ہدایت جاری کر دتی۔ پنجاب وچ ٹریفک مینجمنٹ دا نواں دور، 60 سال پرانے ٹریفک ایکٹ وچ وی اصلاحات۔ پنجاب وچ جے کسے وی گڈی دا بار بار چالان ہووے گا تاں گڈی نیلام ہو جائے گی۔ ون وے دی خلاف ورزی ختم کرن لئی 30 دن دی مہلت۔ حادثے وچ جاں بحق بندیاں دی اہل خانہ نوں دتی، فوری طور تے فراہم کرن تے اتفاق۔ مناسب پارکنگ نہیں ہووے گی تاں میرج ہال وی نہیں ہووے گا، پارکنگ دا انتظام کرنا ہووے گا۔ انڈر ایج ڈرائیونگ دی صورتحال وچ گڈی مالک نوں 6 مہینے تک قید ہو سکدی اے۔ پنجاب بھر وچ بس دی چھت تے سواریاں نہیں بیٹھ سکدیاں، کریک ڈاؤن the حکم۔ سندھ بھر وچ بھارتی وزیر دفاع دی ہرزہ سرائی دے خلاف احتجاجی ریلیاں۔ داؤد وچ طلبہ تے اساتذہ نے پرامن ریلی کڈھی۔ مظاہرین نے بھارتی وزیر دے بیان نوں غیر ذمہ دارانہ تے نفرت انگیز قرار دتا۔ جامشورو وچ وی احتجاجی ریلی، بھارتی وزیر دے بیان دی شدید الفاظ وچ مذمت۔